اللہ اکبر، استغفر اللہ، استغفر اللہ، استغفر اللہ، دے تویر شی غلطے پا غلطے زموں گا غلطی چٹریلے اڑا والے دا امون پیرا لو گنا ادی جے دا نو اس تختی گاڑی خون گا پکرا وانی بس اللہ دے پر دے روا چی اللہ اکبر او دا ٹریلے گاڑا والے دا دا ٹریلے ایلا پسر رامنی دا دے ویڑو والے اللہ اکبر اللہ اکبر اللہ اکبر لا الہ الا اللہ الحمدللہ ثم الحمدللہ الحمدللہ ثم الحمدللہ یا اللہ اکبر